ماشاءاللہ جی، ایہہ امتیاز بھائی جناب پودے لٹکان ڈئے نیں دیواراں تے، اپنی کچن گارڈننگ نوں سجان ڈئے نیں جناب۔ ویکھو ماشاءاللہ۔ ایہہ کاہدا پودا لا رہے او جی؟ ایہہ جی، ایہنوں گلِ جعفری کہندے نیں جی۔ گلِ جعفری؟ ہاں جی۔ ٹھیک اے جی۔ ماشاءاللہ، الحمدللہ، بہت ہی خوبصورت تے بہت ہی پیارا ویو بنیا اے اللہ دے فضل نال، مالک سوہنے دیاں رحمتاں نال۔ ہاں جی، سوہنا لگ رہیا۔ لو ویورز، اج اسیں تہانوں ہینگنگ پلانٹس دی ویڈیو دتی اے۔ ہینگنگ پلانٹس اوہنوں کہیا جاندا اے، مینوں تاں پتا ہی نہیں سی، کیونکہ علم تھوڑا نا، میٹرک پڑھیا بندہ۔ تے اوہ ہینگنگ پلانٹ مینوں اوہنے اوہ کہیا کہ جناب جیہنوں لمکاویں گملے کہندے نیں۔ لمکاویں گملے دا تہانوں دیسی ٹوٹکے چ آئیڈیا دتا اے، پیچکس نوں گرم کیتا اے، پلاسٹک دے گملے چ تھوڑی مٹی والے چ اسیں 4 انچ دے کل لیاندے نیں، کلاں نوں بینڈ کیتا اے، بینڈ کر کے تے تھوڑی بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی دوستاں نوں، سجناں نوں، ساتھیاں نوں تے ساڈے چاہن والیاں نوں۔ امید کرنے آں کہ سارے خیر و عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال تے تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر آں دوستو۔ اج دا ولاگ کرنے آں سٹارٹ جناب، پچھے جناب امتیاز بھائی دی جناب کچن گارڈننگ دے وچ اسیں آئے آں اج، تے جناب ایہناں نال تہانوں وی ملانے آں۔ ماشاءاللہ کنی خوبصورت ایہناں نے جناب اوہنوں سجایا دا اے تے سوہنے سوہنے پودے لائے دے نیں تے سبزیاں واسطے وی جناب اوہناں نے گھر ہی پودے لائے دے نیں کہ گھر دا نظام جیہڑا نا اوہ سبزی وغیرہ اوہ ایتھوں ہی توڑ کے تے پکاندے نیں، کھاندے نیں۔ تے ویکھو کنا خوبصورت ماحول اے تے تہانوں چیک کرانے آں، نالے امتیاز بھائی دے نال کرانے آں جناب تہاڈی ملاقات تے اوہناں دیاں مٹھیاں مٹھیاں گلاں توں جناب تسیں فائدہ اٹھاؤ تے اسیں وی اٹھائیے۔ ٹھیک اے دوستو، تے سب توں پہلاں اک ریکویسٹ اے کہ جیہڑے دوست ساڈے چینل تے نویں نیں، اوہ جلدی جلدی چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال، تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں وی ویڈیو چینل تے آئے، تہانوں اوہدا نوٹیفکیشن آئے۔ تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے۔ ٹھیک اے دوستو، تے ویڈیو مکمل ویکھنی اے، انشاءاللہ مزہ آئے گا تہانوں۔ تے آؤ تہاڈی ملاقات کرائیے ہن امتیاز بھائی دے نال۔ ٹھیک اے جی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہور صحت طبیعت ٹھیک اے؟ اللہ دا احسان، سوہنے۔ کم شم ٹھیک جا رہیا؟ مالک سوہنے دا کرم، بس تہاڈیاں دعاواں نیں۔ اچھا جی، تے ایہہ جناب کچن گارڈننگ اے؟ جی الحمدللہ، ایہہ چھوٹا جیہا ساڈا کچن گارڈن اے تے اسیں لوکاں نوں ایہدے ٹپس دئی دے نیں، اپنا شوق وی پورا کری دی اے۔ گھر دی ویجیٹیبل ساڈی الحمدللہ 70% کوشش کری دی اے، یعنی کہ ہفتے چ 6 دن، 7 دن نیں، 7 دن چ اک دن اسیں چکن پکا لیا، گوشت وغیرہ، تے اک دن جناب دال پکا لئی، تے 5 دن دے وچوں اسیں 3 دن ایتھوں اسیں سبزی لینی اے تے 2 دن اسیں باہر دی سبزی لینی اے۔ ٹھیک ہو گیا۔ تے ایہہ سانوں وکھاؤ ساڈے ویوراں نوں جناب، کیہڑی کیہڑی سبزی تسیں لائی دی اے؟ لو جی، بسم اللہ الرحمن الرحیم، میرے اللہ توں رحم کر۔ لو جی، ایہہ ساڈے بینگن لگے ہوئے نیں، ایہہ ٹب چ، واشنگ مشین دے ٹب چ لائے نیں جناب۔ الحمدللہ، اللہ سوہنے نے ایہہ ساڈے بینگن، اسیں ہفتے چ اک دفعہ ایہہ بینگن اتارنے ہوندے نیں تے ایہہ ہفتہ یعنی کہ گزریا نہیں ہلے تے 2 کلو اتارے سن تے میں اپنے بھائی نوں وی تحفہ دتا، اک ہمسائے نیں ساڈے تے اوہناں نال وی پیار کردے آں، اوہناں نوں تحفہ دتا تے آپ وی اسیں پکائے۔ تے ایدھر وی الحمدللہ ساڈے دو پلانٹ نیں جی۔ ایہہ ویکھو نا گچھا۔ ایہہ دو ہی پلانٹاں دے جناب نظام چل رہے آ، نال ہمسایاں نوں وی دے رہے آ۔ الحمدللہ، ایہہ ہمسایاں نوں پہلی دفعہ دتے نیں کیونکہ فروٹ زیادہ ہو گیا سی۔ ٹھیک اے۔ تے بعد چ اونج اسیں نا، آپ ہی ہفتے بعد اسیں ساڈا ایہہ نظام بینگن والا شوق ساڈا ایتھوں گھر توں پورا ہو گیا۔ ٹھیک ہو گیا۔ تے ایہہ میں الحمدللہ پوٹ دے وچ، فیر گل ایہہ اے مزیدار کہ ایہہ ویکھو نا، ایہہ ٹینکیاں پلاسٹک دیاں لئیاں نیں تے ایہہ اوہناں لوکاں نوں آئیڈیا دئی دے نیں کہ جنہاں دے صحن چھوٹے نیں تے چھتاں تے جگہ اے تے چھت دے اُتے ہی جناب اپنے کم نوں ہینڈل کردے نیں۔ ہاں جی، گھر دے وچ ہی سبزی لا سکدے او تسیں۔ وچ۔ تے ایہہ میرے بچیاں نے مینوں کہیا تے بابا اسیں سویٹ پوٹیٹو لانی اے۔ تے سویٹ پوٹیٹو وی جناب اسیں ایہہ پوٹ دے وچ ہی لائی اے، وڈے ٹب چ لائی اے تے ایہدے اُتے اسیں نا مچھردانی والی تار نوں بینڈ کیتا، اوہدا بول بنایا تے فیر ایہہ اوپر تک آئی اے، یعنی کہ اوہدا بول نما بنی ہوئی اے۔ ذرا دور توں اپنے ویورز نوں ویو کراؤ گے تے انشاءاللہ ذرا سوہنا لگے گا تے اوہناں نوں پتہ لگے گا کہ ایہہ واقعی بالکل گول بنیا ہویا اے تے اٹھے کیوں اے کہ ایہدے وچ جناب اسیں تار بینڈ کیتی اے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، خوبصورت اے جی پودا۔ شکرقندی ایہنوں کہندے نیں جی۔ شکرقندی جی، بالکل۔ اردو دے وچ ایہہ شکرقندی اے۔ ہاں جی۔ تے انگلش سویٹ پوٹیٹو۔ جی، ایہہ اسیں ساگ وی لایا ہویا اے، ٹھیک اے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ تے ایدھر وی ایہہ دیسی سروں آ؟ نہیں جی، ایہہ گوبھی سروں دا ساگ اے۔ ایہہ وی اساں ساگ لایا ہویا اے۔ تے دوسری سائیڈ تے اسیں تھوڑے دن ہوئے نیں لہسن وی لایا اے، یعنی کہ جیہنوں اسیں پنجابی چ تھوم کہنے آں۔ ٹھیک اے جی، ماشاءاللہ، سوہنا تھوم اے جی۔ الحمدللہ جی۔ تے ایدھر آؤ گے تے فیر تہانوں پھلاں والے پودے وکھانے آں، تے فیر تہانوں مرچی دے پلانٹ وکھانے آں۔ تے جناب مرچی۔ لو جی، تسیں ویکھ ای رہے او جناب امتیاز بھائی دی جناب کچن گارڈننگ سوہنی جیہی، تھوڑی جیہی جگہ دے وچ اوہناں نے جناب مختلف ڈھیر ساریاں سبزیاں لائی دیاں نیں اپنے کھان واسطے تے ہمسایاں نوں وی دیندے نیں۔ سب توں وڈی گل کہ جناب اپنے رشتے داراں نوں وی، بھین بھرا نوں وی دیندے نیں تے کھاندے نیں تے جناب ونڈ کے کھاندے نیں۔ ایہہ ویچن واسطے نہیں، ایہہ ہے اپنے کھان واسطے تے ہمسایاں واسطے کہ مہنگائی دا دور ہے۔ ہاں جی، بالکل، بالکل۔ تے اج کل سبزی کتے وی تسیں لا لو گے نا تھوڑی جیہی جگہ تے، تے اوہ ہو جانی ہے۔ تے اس واسطے تسیں مہنگائی توں بچو تے سبزیاں زیادہ خود اگاؤ۔ کیوں جی؟ بالکل جی، ایہہ الحمدللہ جی، میں ایہہ والا ویکھو نا، گھیا شریف لایا تے گھیا شریف نوں وی تاں اپر توں چڑھ رہیا تے آؤٹ سیزن لایا، پھل آ گئے نیں۔ اللہ کرم کرے تے انشاءاللہ ایہناں نوں فروٹ وی آئے گا۔ گھیا کدو؟ گھیا کدو جی، ہاں جی۔ تے ایہہ ویکھو جی، ایہہ پھلاں والا پودا میں اپنے گارڈن چ ایہہ وی خوبصورت جیہا لایا۔ ایس سائیڈ تے ماراں گے ویو تے ایدھر وی لایا اسیں۔ تے ایہہ مرچی دے پلانٹ نیں، میرے سپیشل مرچی دے پلانٹ نیں۔ ایہہ کیہڑی نسل ہے جی ایہہ مرچی؟ ایہہ جی 10 توں 12 سال اس پلانٹ دی عمر ہوندی ہے تے اک مرچی اک انسان واسطے کافی ہوندی ہے، بہت ہی تیز ہوندی ہے۔ ایہدا قد بہتا وڈا نہیں ہونا، یعنی کہ لمبائی نہیں ایہدی بہتی وڈی ہونی۔ ایہہ نیلے پھل والی مرچی ہے، ایہہ پرانے بزرگ لاندے ہوندے ہن، سدا بہار۔ بہت تیز ہے۔ بہت ہی تیز ہے، یعنی کہ اسیں ہانڈی دے وچ اک جیہڑی اسیں ہانڈی پکانے آں گھر سالن دو چار جیاں واسطے، اوہ کنی کو استعمال ہوئے گی تے کافی ہے اک ہانڈی دے وچ؟ بڑا اچھا سوال کیتا ساڈے بھائی نے۔ ایہہ راجپوت صاحب، گل اس طرح ہے کہ جدوں اسیں فرضی طور تے گل کرنے آں کہ اک فیملی دے ساڈے پنج افراد نیں، تے اسیں پنج ہی مرچیاں پانیاں، ہور پاؤڈر پان دی کوئی ضرورت نہیں، ہور کسے چیز نوں کوئی پان دی ضرورت نہیں۔ پنج مرچیاں، ایہدا سائز وی نہیں وڈا، یعنی کہ اک انڈے نوں، اک انڈا اسیں لینے آں، آملیٹ بنانے آں تے اک مرچی اوہدے وچ استعمال کر لاں گے تے بہت ہی زیادہ ہو جائے گی۔ کافی ہو جانی۔ یعنی کہ اک سبزی چ پنج افراد دی جیہڑی سبزی ہے، اوہدے وچ پنج مرچیاں پاواں گے تے بہت زیادہ نیں۔ تے 12 مہینے الحمدللہ لگدے نیں۔ اک ایہہ وی میرے کول لگا، میں اپنی گارڈن چ پودینہ وی لایا الحمدللہ، ایلوویرا وی الحمدللہ لایا ہویا اپنا۔ کیا بات ہے۔ کوار گندل جیہنوں کہندے نیں۔ تے جناب، ایہہ میں لیمن گراس وی لایا ہویا۔ لیمن گراس ذرا شام the time ہے، تھوڑا جیہا واٹے نوں چڑھیا، یعنی کہ پانی دی ایہنوں کمزوری تے کمی ہے۔ یعنی کہ پتے جیہڑے نیں اوہ۔ ایہہ میں مولیاں وی لائیاں ہوئیاں نیں۔ تے فیر تہانوں ہن پالک۔ مولیاں نوں میرے خیال سپرے دی ضرورت ہے۔ مولیاں نوں جی پرسوں اسیں سپرے کیتی ہے، سنڈی بہت زیادہ پے گئی سی گرمی دی وجہ نال، موسم گرم سی تے جیہدی وجہ نال سنڈی آ گئی تے سنڈیاں نے بس دو تن ہی راتاں لائیاں نیں تے ایہدے پتے ذرا خراب کر دتے نیں۔ چلو جی، اللہ خیر کرے۔ تے ہن تہانوں پپیتے وکھائیے، پپیتے لگے ہوئے ماشاءاللہ الحمدللہ اپنے گارڈن چ۔ ایہہ دوستو میرے کول بہت زیادہ جگہ نہیں، ٹوٹلی میکسیمم جیہڑا میرا صحن ہے اوہدے متبادل ہی میں ایہنوں جناب تقریباً تقریباً ایہہ 1.5 مرلہ جگہ ہے، 1.5 مرلہ جگہ چ میں بڑا سوہنا گارڈن بنایا ہویا۔ ہاں، ماشاءاللہ۔ الحمدللہ، ایہہ دیکھو جی، ہائی بریڈ پپیتا ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ بہت ہی پیارا تے بڑا خوبصورت۔ بڑی گل ہے یار۔ تے نیچے پھل ہلے پکا نہیں تے اوپر تک پھل آ رہے نیں، اللہ پاک ایہنوں نظرِ بد توں بچائے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ایہہ تے روح راضی ہو گئی جے ویکھ کے پودا۔ ہاں جی، الحمدللہ۔ لو جی۔ ویکھ لو دوستو، ایہہ جے جناب امتیاز بھائی the experience, یعنی کہ پودیاں چ ایہناں دا اینا کو ایکسپیرینس ہے کہ ایہہ ویکھو پودا جناب ہے، تہانوں ویڈیو دے وچ انج دے پودے لبھن گے، لیکن ایہناں نے لائیو اوریجنل جناب ایہہ ویکھ لو، ایہدی پرورش انج دی کیتی ہے، ایہدی دیکھ بھال جناب، تے ایہنوں گوڈی ٹائم نال، جو وی ایہنوں خوراکاں دی ضرورت ہے، اوہ دے کے تے ویکھو پودا جناب گھر دے وچ ایہناں نے کیسا بنایا جناب، سوہنا لگن ڈیا یار، کہ جس طرح اک ویڈیو دے وچ لوکی باہر دے ملکاں چ ہوندا ہے کم۔ انج ہی ہے جی، جس طرح کہ گوریاں دے ملکاں چ ہوندا ہے۔ کہیا جاندا، ساڈے ایدھر دے پنجاب دے لوک کہن گے کہ یار ایہہ اس طرح تصور منیا نہیں جاندا۔ ہاں، یعنی کہ ایہہ زیادہ زرخیز زمیناں چ ہوندا ہے انج دا کم۔ ہاں جی۔ لیکن ایہہ ویکھ لو، ایہناں نے جناب اپنے تجربے دے نال گھر دے وچ ہی ایہنوں ماشاءاللہ اچھی پرورش کیتی ہے۔ ہاں جی، الحمدللہ۔ ایہہ وی تھوڑی جیہی ساڈی پالک جیہڑی ہے نا، اوہ سنڈی دی وجہ نال تھوڑی جیہی خراب ہوئی ہے۔ اج پہلے دن ہی بچیاں نوں چاہیدی سی تے اوہناں نے ایتھوں تھوڑی جیہی لئی ہے۔ ایہہ وی اسیں ٹب دے وچ پالک لائی ہے۔ ماشاءاللہ جی۔ اسیں کوشش کرنے آں کہ اپنے ہفتے دے وچ، یعنی کہ 5 دن دی سبزی چوں 3 دن دی سبزی اسیں اپنے کچن گارڈن چوں لئیے، 2 دن دی سبزی اسیں دکان توں لئیے۔ تے الحمدللہ اللہ دا فضل، تہانوں بہترین ٹپس ہے، بہترین آئیڈیا ہے کہ اپنے جناب تسیں گھر دے وچ ایس طرح دے پودے لاؤ، نالے گرینری، نالے صحت، نالے سوہنا تے نالے بچتاں۔ ماشاءاللہ جی، ایہہ امتیاز بھائی جناب پودے لٹکان ڈئے نیں دیواراں تے، اپنی کچن گارڈننگ نوں سجان ڈئے نیں جناب۔ ویکھو ماشاءاللہ، ایہہ کاہدا پودا لا رہے ہو جی؟ ایہہ جی، ایہنوں گلِ جعفری کہندے نیں جی۔ گلِ جعفری؟ ہاں جی۔ ٹھیک ہے جی۔ ماشاءاللہ، الحمدللہ، بہت ہی خوبصورت تے بہت ہی پیارا ویو بنیا ہے۔ اللہ دے فضل نال، مالک سوہنے دیاں رحمتاں نال۔ ہاں جی، سوہنا لگ رہیا۔ لو ویورز، اج اسیں تہانوں ہینگنگ پلانٹس دی ویڈیو دتی ہے۔ ہینگنگ پلانٹس اوہنوں کہیا جاندا ہے، مینوں تاں پتہ ہی نہیں سی۔ کیونکہ علم تھوڑا نا، میٹرک پڑھیا بندہ۔ تے اوہ ہینگنگ پلانٹ مینوں اوہنے اوہ کہیا کہ جناب جیہنوں لمکاویں گملے کہندے نیں۔ لمکاویں گملے دا تہانوں دیسی ٹوٹکے چ آئیڈیا دتا اے، پیچکس نوں گرم کیتا اے، پلاسٹک دے گملے چ تھوڑی مٹی والے چ اسی 4 انچی دے کل لیاندے نیں، کلاں نوں بینڈ کیتا اے، بینڈ کر کے تے تھوڑی مٹی چ جیہڑے پلانٹ چلدے نیں، اوہناں پلانٹاں نوں اسی اپنے نرسری چوں لیاندا تے تہانوں اک آئیڈیا دتا تے اسی اپنے کچن گارڈن نوں وی سنگار لیا، ٹھیک اے۔ دعاواں چ یاد رکھنا اے، اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھنا اے، انشاءاللہ، انشاءاللہ۔ لو بھئی دوستو، اج دی ویڈیو فیر ایتھے ای اینڈ کرنے آں۔ امید کرنے آں تہانوں ضرور پسند آئی ہوئے گی امتیاز بھائی دی جناب کچن گارڈننگ تے سوہنیاں سوہنیاں گلاں، ایکسپیرینس یافتہ دوستو۔ تے جے تسی وی اپنے گھر چ چھوٹا جیہا گارڈننگ، کچن گارڈننگ بنانا چاہندے او، سبزیاں لانا چاہندے او گملیاں دے وچ، تے جناب فریش سبزیاں کھانا چاہندے او، مہنگائی توں بچنا چاہندے او، تے دوستو امتیاز بھائی دے ٹپس لوو، ایہناں دے ڈائریکٹ چینل تے جا کے ایہناں کولوں مزید جناب تسی سکھو تے جناب ایہناں دیاں مزیدار گلاں تے ایہناں کولوں جناب علم جیہڑا ایہناں کول اے، اوہ جناب ایہناں دا علم جیہڑا نیں ایہناں کولوں لوو جناب، حاصل کرو، نال گلاں سکھو، پودے کس طرح لائی دے نیں، سبزیاں کس طرح اگائی دیاں نیں، گملیاں چ کس طرح ہون گیاں تے اسیں فائدہ کیویں لواں گے تے سبزیاں کھاواں گے، ہمسایاں نوں وی داں گے، رشتے داراں نوں وی داں گے۔ ٹھیک اے دوستو، تے اج دی ویڈیو ایتھے ای اینڈ کرنے آں۔ امید کرنے آں تہانوں ضرور پسند آئی ہوئے گی، کمنٹ کر کے ضرور دسنا اے۔ تے امتیاز بھائی دے چینل نوں وی وزٹ کرو۔ تے ایہناں دے چینل دا ناں اے جناب شہراز گارڈننگ اینڈ آئیڈیاز، کہ پودیاں دے متعلق ایہہ اوہدے تے ٹپس وغیرہ دیندے نیں تے بہت اچھا گائیڈ کردے نیں سارے اپنے ویوراں نوں تے بہت ہی نالج اے ایہناں نوں۔ جے تہانوں وی کوئی وی جناب تسی سوال کرنا چاہو تے ایہناں نوں جناب ایہناں دے چینل تے جا کے مخاطب ہو سکدے او ایہناں دے نال۔ ٹھیک اے دوستو، تے اپنا تے اپنے پیاریاں دا رکھنا خیال، ماں باپ دی کرنی اے سیوا، نماز ضرور پڑھنی اے، سانوں وی رکھنا دعاواں چ یاد۔ تے جناب فیر ملاں گے انشاءاللہ اک نویں ویڈیو دے نال۔ اودوں تک سانوں دیو اجازت۔ اوکے فیر، اللہ حافظ، السلام علیکم۔